مسلمان دا کم نہیں نام مننے چھے قرآن حدیث بیان ہو جائے دسو اللہ تے نبی دی خواہش نہیں سی راہ راست غار مسلمان ہو جائے کنہ نبی کریم نے زور لایا چاچا ابو طالب مسلمان ہو جائے اسے پاسے دی ہمیشائی چھے تو گم دی جس پاسے دے بال رحمان ہو جائے جھوٹ بول دینے غلط آخ دینے کوئی لیک وچ میں نہیں مار سکدا عبداللہ بن ابی تا جان دیو نبی پاک جنازہ پڑھا دیتا بلکہ دیکھو منافق دے گلے اندر اپنا کرتا اتار کے پا دیتا کہویں اللہ عبداللہ نو بخش دے سارا زور پیغمبر نے لا دیتا اسے پاسے دی ہمیشائی چھتو گھم دی جس پاسے دیوال رحمان ہو جائے 12 سالہ دا ڈبیا ہویا بیڑا شاہ جلانی پھر کسے تارا تار لے گا معین الدین چشتی ڈبی ہوئی کشتی دسوں کسے تارا کار پار لے گا جے کوئی کچھے عقیدے دینی ہوتے مشرک شرک دی کم ازار لے گا مسلمان دا کم نہیں نام مننے چھے قرآن حدیث بیان ہو جائے بڑھا باپ شعیب تے پت کوئی نہیں پہیاں بیٹیاں بکریاں چارتیاں والا نیسی شعیب دا جی کرتا چکھے لذتا ایس بغارتیاں انہوں کون پوچھے تو اے کی کرنا ہے اتا مرضیاں مالک مختارتیاں انہوں کون پوچھے تو اے کی کرنا ہے اتا مرضیاں مالک مختارتیاں حضرت مریم کے جدوں بہتان لگا حضرت عیسیٰ نو بولنا سکھا دینا حضرت یوسف کے جدوں بہتان لگا انہاں دی اہل دا بچہ بلوا دینا امی عائشہ تے جدوں بہتان لگا رب آپ شہادتاں پا دینا تیری صفت تے مالکہ مکنی نہیں ربانی اپنی کل مکا دینا